لوکاں دیاں جد اجڑن دیاں ٹر جاندیاں نے پیکے لوکاں دیاں جتنیاں کاروریاں نے بیٹیاں والے بیٹھے جے لوکوں میں ویکھیا جے ماپے گن لا لیندے نے لوکاں دیاں جد اجڑ کنے بیٹھے جے جڑے بیواتیاں دے بچے پال دے پے جے میں ویکھیا کنے بھرا نے جڑے بیوہ بہناں دیاں چھتاں پالے نے لوکاں دیاں جد اجڑن دیاں ٹر جاندیاں نے پیکے میں اجڑی کس پاسے جاواں سورے رہنا پیکے وفادار لوکو اج ہاتھ جوڑو پھپھیاں نال پیار کریا کر بابل دیاں جائیاں نال پیار کریا کر بابل جائیاں نال محبت دا اظہار کریا کر بابل جائیاں نال پیار کریا کر دیکھ کربلا اندر ایک پاسے زینب دے اپنے بچڑے نے ایک پاسے ویر دے بچڑے نے پتراں دیاں لاشاں پرا کر دتیاں نے حسین دے پتر نو گود چ لٹایا ہے آدھی وفادار لوگوں پھپھیاں حصے چھڑ دیاں نے وے ویرا تیری نشانی میرے سامنے روے میں ویکھیا جے پتراں دیاں گلاں سن کے آدیاں نہیں میرے ویر دی نشانی ہے بھتیجیاں نہ پیار کر دیاں نے آدھی وفادار حضور قبلہ عبد الباسط صاحب جڑے سیدہ زینب نے اپنے بھتیجیاں دیاں لاشاں بے گورو کفن ویکھیاں ہون گیاں آدیاں وفادار بھتیجیا بول تے صحیح جو ملواں زلف زنجیر تیری مینوں بھلنی نہیں تصویر تیری مینوں اپنے پتر نہیں یاد رہنے مینوں بھلنی اے اوپر میریاں ماواں آئیاں نے پوچھیا جے بھراواں دے پتر مر جاون ویرو بتی چاو پتر دیاں رون لگ پیندیاں نے لوکاں دیاں جد اجڑن دیاں ٹر جاندیاں نے پھکے میں اجڑی کس پاسے جاواں سورے رہنا پیکے وفادار بھتیجیا بول تے صحیح ہم لواں زلف زنجیر تیری مینوں بھلنی نہیں تصویر تیری مینوں اپنے پتر نہیں یاد رہنے انا للہ و انا الیہ راجعون وہ سب پردیسی وطنی آئے تمہیں ویر موڑ مہارا آ جاؤ میرے سونے ویرا تینوں بیٹھی والا مارا وہ مٹ گئے نقشے قدم ویر دے مینوں ویلا آوے کھاون ویکھ گرانوں جدرے لگے میری آنکھیاں لائے ساون وہ ڈیگر ویلے جد کڑیاں ہپو اپنے ویر کھڑاون پائیاں ہوئی سمجھ کے میں تو اپنے ویر لگاون وہ شالا مرن نویر کسے دے تینا ہون نمانیاں بہنا جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا انا للہ و انا الیہ راجعون آؤ میں نقشہ تیرے سامنے رکھ جاوانا آلے بیت دا دردی 10 محرم دی رات لوکاں دیاں بہناں نو ٹیلی فون جاون ویر خیر 1 بجے فون کرنا پیا بہن میں شیخو پوریاں بول رہی لوڑو بول رہا میں ویر خیر بہن جڑا ویر تیرنا بولدا نہیں اللہ نو پیارا ہو گیا وے پیدا کرن والے دی قسم اٹھانا ٹیلی فون بند ہون تو پہلا آندیاں ویرو مینوں ماری نہ سمجھیا جے ویر دا کفن میں لے کے آونا آخری جوڑا میں لے کے آونا وے تو 5 گز نہ دے وے 18 گز لے کے تردیاں نے اور لوگوں میں کو رشتہ پہندا ویکھیا وے جڑیاں مرن تو بعد بھی ملدیاں نے سارے رشتے جیوندیاں نے میں ویکھیا لوگوں اکو رشتہ پہندا وے جڑیاں مویاں دے بھی کفن لے کے آوندیاں نے جویں حسین دی بہن زینب کربلا چکیا سر میرے کوئی دوش نہ دیوی ویرا میں مجبور
گورو کفن لاشا ویر داوے انا للہ و انا الیہ راجعون بے سجدہ نہ ظلم کتنا ہے مظلومانہ کتنا ظلم ہے بے گورو کفن لاشا پہ آئے انا للہ و انا الیہ راجعون الذین اذا اصابتهم مصیبت قالوا انا للہ و انا الیہ راجعون جل سید زادے آتے انا ظلمی انا للہ و انا الیہ راجعون آؤ میں لفظ دے دے رہا ہوں نغمہ دی پارا دے جاواں 10 محرم دی رات تو آن تو پہلے میرے حسین نے اپنے گھر والے وصیت کی دیئے میری جانی ہے بہن ہمیں فاطمہ دا جنازہ رات دے اندھیرے اندر گیا دی ذرا سوچو نا مسلمانوں کربلا چاہے جتنیاں اکھاں رو رہیاں نے اور میں ویکھ رہا درد نہ سندیاں پیاں نے اور دیکھتا پیا میں آل محمد دا درد آؤ جدو آل بیت دے نوکر خاندان رسول نو ماننے والو حضرت امام علی مقام دے نانا جان نو ماننے والو میں نقشہ بیان کر جانا میں عرض کرتا اونا محمد کتے دوستا شہید ہوئے نے کتے سید دے بچڑے مسوم نے کتے حضرت علی اصغر کون ہے حسین دا پتر 6 مہینے دی عمرے میں تیرے سامنے نقشہ رکھ دینا میں کربلا کے پیاس سے شہید کر دیتے نے ایتھے میں جملہ کوانا کنہ تے پانی 7 نو بند ہویا ہوئے عرض کرنا چاہ رہے ہیں 8 نو پانی باندے 9 نو پانی باندے کنہ تے پانی باندے میرے حسین نے کیا ظالموں جان دے جے میں کون آؤ میرے نانے نے دروازہ کھڑکایا اندر داخل ہوئے نہیں میری دیب فاطمہ ابو جی حکم ہوئے میرے شہزادے رو رہے نہیں ابو جی حکم ہوئے بیٹی ننا لال لے آؤ بابا گھر کے پانی موجود نہیں گاؤ حسین اٹھایا ابن زیاد دنیا دا کتا دی شمر دنیا دا کتا دی جنہیں نبی دی آلتے سختی کی تھی میرے حسین نو پیاسا شہید کیتا ہو خاندان رسول نو پیاسا شہید کیتا ہے اینج گوچ حسین لیتے آوے نانا رسول دی گو دے میرے نبی نے ویکے آوے لوگو اے او نبی ہے جڑا دعا کرے 8 دن بھی پین لگ پینداوے میرا نبی ہوئے جڑا پانی نو ہاتھ لاوے دودھ بن جانداوے بے دودھ والی بکری نو ہاتھ لاوے رب 18 سال دودھ دی سبیل لا دیندہ ہے اے وہ ہاتھ نے وما رمیتاو خض رمیتاو ولیکن اللہ رماو اے وہ یدین پاک نے اگر ڈیلے نو لگن بے نور آکھنو اللہ نور دے دینداوے اے وہ ہاتھ نے میرا نبی دنیا چی شان والا ہے مگر آج ویکے آوے دو ترے طرف دے پینے دو تیاں دا حق نہ ماری دو تیاں دا حق نہ ماری تیاں دا حق نہ ماری کربلاو تینو درس دے رہے آوے سید تینو درس دے رہے آوے حضور تینو درس دے رہے نہیں دو تیانا کمیں پیار کرنا میں نواسیانا کمیں پیار کرنا میں گوچ اٹھایا میرے نبی پانی نہیں منگایا میرے نبی دعا نہیں کی تھی گوچ حسین اٹھایا ہوئے شمراؤ دنیا دیتے کاش ناصر مدنی او دو پیدا ہونڈاؤ اور میں 10 دنوں کھڑا ہو کے کہ کون حسینی نانے دی گود ویچ حسین لیٹے آوے میرے نبی نے اپنے مکڑے دے قریب کیتا ہے اپنی زبان نبوت نکالی ہے حسین نو کیا ہو لے ہو میرے شہزادے آؤ ذرا منہ کھول اپنے نانے دی زبان چوس کے پیاس ختم کر لاؤ تیرے نانے کو تیرا پیاسا رہنا برداشت نہیں ہوں دن دے تیرے آئے سید ہویاں سب دی بچیاں والے بیٹھے جے پتران دی بیماری ایک دن برداشت نہیں ہوندی انا للہ و انا الیہ راجعون دن دے تیرے آئے سید ہویاں سب دی خشک زبان جنہوں نانا رسول زبان چساوے دن دے تیرے آئے سید ہویاں سب دیاں خشک زبان جنہوں نبی زبان چساوے تو جو میرے والے جنہوں نبی زبان چساوے دن دے تیرے آئے سید اس تو اگے میرا جگرا نہیں حدیث مصطفیٰ دیئے لے میرے اشلاد آؤ اپنے نانے دی زبان چوس کے پیاس ختم کر لاؤ لوگو جملہ سننے والا ہے حجر اسود لوگ چوم دینے کیوں چوم دینے مصطفیٰ نے ایک ورہ چومے آویں کی چومے آئے ہونٹ لگے نے پتھر اتے سارا جگ چوم داوے کوفیہ جان دے جے ایک کڑے ہونٹ نے
کہڑے ہون پیاسے رکھے جے کنا ہوٹا تے پانی بند کیتا جے جنہوں نانا رسول بار بار چومیا کرتا سی تین دن دے تیرے نعرہ نہیں مارنا گفتگو سن دے جاؤ تین دن دے تیرے آئے سید کشمیر دے مظلومہ تے رو پہننا ہی فلسطین دے مظلومہ دا ذکر کر لینا میں وہ تینوں نبی دا خاندان تے یاد نہ رہا دن دے تیرے آئے سید ہویاں سب دیاں خشک زبانہ پھر بھی ود ود دتیاں جانا میرے غازیاں شیر جوانا علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا منو ہوتا ہے کیا کربلا دے شہیدان دا آپس سے پیارے عرض کردہ حضرت عباس علمدار کھڑے نے بھتیجی کہہ دیئے چچا عباس صرف آج 10 محرم دی بات کرنی ہے چچا عباس ذرا پانی لے گیا ہونا میری بھتیجی وعدہ نہیں کردہ مگر کوشش کرانا جنہے مشکیدہ پانی دا پڑے آئے ظالم دا وار ہویا مشکیدہ پھٹے آئے عباس شہید ہو گئے نے دونوں بازو حسین دے ویر دے قلم ہو گئے میں جملہ کواؤں عباس ماؤں سکا نہیں باپ لو سکائے حسین دا ویر علی دا بچڑاوے آج ہرنیاں چے ایک ماں جائے ایک دوجے دی عزت دے دشمن نے مگر کربلا دے سیدان دا کی کردار ہے اللہ جاندہ ہے بڑے بھائی دا حیاء کتنا میں حضرت عباس کھڑے نے آج چھوٹے پراؤ وڈیاں دیاں کنڈانوں آن دینے وڈیاں نو دشمنہ دے حوالے کر دینے وڈیاں دا گوان دشمنہ نو بناؤں دینے وڈیاں دا گوان دشمنہ نو دے دینے اللہ جاندہ ہے درد دساؤ ایک کربلا عباس جیسا ویر آدھر ویرا ہمیں اگے جان دے دوانگا تاریخ لکھ دوے گی عباس نے علمداری کی تیئے پلک نے حسینی پکڑے آئے مسلمانوں لوگوں سنے آجے عباس شہید ہو رہے نے بھتیجی واسطے پانی لہن گئے نے بھتیجے واسطے پانی لہن گئے نے آج شیخو پورے جتنیاں کھارو رہی ہیں جھک جان گیا اگلے جملے تے کیونکہ جملہ ہی بڑا وڈا کہہ لگا ہے حسین دا ویرے بھتیجی تے جان دے گیا وے آج تیریاں بھتیجیاں دے سر چٹے ہو گئے رشتے پارو لبدا پر نہیں حسین دا ویرے بھتیجیاں تے جان دے گیا ہے تو پرانو تیاں تے کڑیاں دیاں گالا کرنا ہے جلے عباس کھڑے نے بڑے بھائی تو جانوار دے نے آدھے نے ویر ویران دے دردی ہوندے ویر ویران دیاں باوار میں سرور پیش کرنا ہے حافظ عبدالباس سے شیخوپوری صاحب نو شیخوپورے چلوکا نے بڑا کچھ چایا ہوئے گا کہ دونوں پرا آپس لڑن گے مگر میں گوپیرا صاحب نو سرور پیش کرنا میں میاں صاحب نو سرور پیش کرنا ہے حافظ عبداللہ صاحب دی جادنو انا جی اس بات دے ہوتے پکیا کر دیتا ہو کہ دونوں نے دین دا کام کرنا میں عبدالباس صاحب نے اپنی زبان تو ایک لفظ بھی نہیں کڑیا ممبر تے کیا ہو وجہ کیا ہے جتنا بندہ بڑا ہوئے ادا ضرب بھی اتنا بڑا ہوندہ ہے ویر ویران دے دردی ہوندے ویر ویران دیاں باپ سران دے تاج محمدی ماما ٹھنیاں چھاواں انہاں اللہ والم میں کیویں نہ کواں ویر ویران دے دردی ہوندے ویر ویران تو پراواں دیاں تیاں دیاں جنیاں چھڑ دینا ہے برا دے بوئے چھڑ دینا ہے آج کنے بیٹھے جے جا کے جفا پالو گلے لگا لیا جے پیار نہ گلے لگ جیا جے ویر ویران دے دردی ہوندے ویر ویران دیا باواں آجی تنویر لفظ سن والے ویر ویران دے دردی جنہ دلہ چے درد نہیں او کادے ویر نے ویر ویران دے دردی ہوندے او تم مر لیا
بچیاں تو پراواں نال لڑ پینا وے اللہ جاندا وے میٹر ونڈن تو لڑ پینا ہے او پراواں نال کمرہ ونڈن تو لڑ پینا ہے عباس جان دے لی تیار ہو آج کتنے بیٹھے ویر ویران دے دردی ہوندے ویر ویران دیاں باواں باپ سران دے تاج محمدی ماواں ٹھنڈیاں چھاواں انا للہ و انا الیہ راجعون جلے عباس شہید ہو گئے نہیں میں اور اگلی بات کر جاوانا نقشہ تیرے سامنے صرف داستا پہ آویں سید کربلا رشتہ دا تقدس کہ میں بحال کر کے گیا وے جانا وار دیتیاں نے سید نے رشتہ دا خیال داس دیتا وے انا للہ و انا الیہ راجعون آ نقشہ سمجھاؤ جلے 10 محرم دی رات ہے عرض کردہ پہ مسلمانوں سید دی عظمت کو سلام پیش کر جاوانا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ جڑے اللہ دے رستے چ مارے جانے نہیں انہاں نوں مردہ گمان نہیں کرنا بلکہ شہید زندہ نے انا للہ و انا الیہ راجعون عرض کردہ پہ مسلمانوں مسلم دے بچیاں نوں شہید کر دیتا اور دوستا بڑا زدو کوب کیتا وے اور کنا بچیاں تے ظلم کیتا ہے یتیموں بے کس مجبور تنہا مسافر ہیں مدینے کے ہم ہیں ٹکڑے حضرت مسلم کے سینے کے اس ابن زیاد ظالمہ نے نبی دیال نو پیاسا شہید کیتا وے حسین دے پترے دے پترانو شہید کر دیتا وے علی دے بتیجے نو دوستار دے کردہ شہید کر دیتا وے آلے ذرا لوگ سنیا جائے علی دا بتیجا ہے حسین دا پتریر پتر قربانی دین لی تیار نہیں باپ گلے نہ لایا ہے دونوں شہزادیاں کیا بچیو کوفیاں نے بے وفائی کر دیتی ہے آؤ گلے لگ جاؤ ذرا توجہ میرے ول دونوں شہزادیاں لے کے ترے نہیں کتھے ترے نہیں قاضی جی مدینہ پاک بھیج دیا جائے پتہ نہیں کل میرے نہ کیا ہونا ہے اج میں شیخو پورے چے ہاتھ جوڑو کنوں باپ کہندے نہیں اپنی جان دا خطرہ ہے پر دل پترو پتہ نہیں میرے نال کیا بننا وے مگر تسی محفوظ رہو دونوں بچیاں نو مدینے دے کافلے نال پائے نہیں کہ مدینے پہنچ جان گے پترو اج نال دے کمرے اندر تو باپ دی خبر نہیں رکھ دو آ مسلم دے بچیاں نو پوچھ باپ کینوں کہندے نہیں دونوں نو گھر نہ لایا جاؤ پترو مدینے پہنچ جاؤ نا ذرا توجہ میرے وال پلیز اینج کر کے مدینے نو کافلا جانا ہی دروازہ دار العراق میں تو کافلا جانا ہی سونا شہزادیاں نو نال لے آئے میں سوال کراں گا تو نال دے کمرے چ کدی ابو نو نہیں ملے آؤ 8 دن کمرے چ نہیں جاندا جے بویں تے کڑی ماں کو بیٹھنا کدی 5 منٹ اپنے باپ کول بھی بیاہ کر کدی اپنے باپ کول بیاہ کر دونوں بچیاں نو نال لے آئے عرض کردہ پیا میں آؤ شہزادیو مدینے چلے جایا جے پتہ نہیں کل میرے کیا ہونے والا وے انا للہ و انا الیہ راجعون آج تو اپنے باپ نو منٹ بھی دین لی تیار نہیں آج جا کے دساؤ ہاتھ جوڑاؤ لوگو اے کرسی 2 پٹ دیئے اینو کٹ کہندے اینو فٹ ایتھے تیرے بیٹے بیٹیاں بیٹھے نہیں ایدر تیرے باجے بتیجے نہیں ایدر عزیز نہیں ایدر کپڑے پھڑ دے سلوٹھا پہ دیئے پاپا عید دا دن مجھے 5,000 چاہیے مجھے 10,000 چاہیے مجھے 10,000 چاہیے تینوں غصہ نہیں آندو نہ جی جیباں پھول دینی اے 2 فٹ دے فاصلے تے یتیم نے جڑے باپ دے کمرے چ نہیں جاندے اے جملہ سن لو 2 فٹ دے فاصلے تے یتیم نے بازو نہیں پکڑ دے انج بازو پکڑ بھی سکدے نہیں انج بازو پکڑ بھی سکدے نہیں مگر بازو نہیں پکڑ دے انہاں نوں پتہ ہے اے بازو میرے باپ دا نہیں بازو میرے باپ دا نہیں جے 300 دے تے پھر بھی راضی جے 500 دے پھر بھی راضی جے 1000 دے پھر بھی راضی اینا زد نہیں کیتی تایا مینوں 1100 چاہیے زد نہیں کیتی مینوں 600 چاہیے
میاں راشد صاحب کدی ضد نہیں کیتی مینوں 1100 چاہیدا ہے تایا منشا صاحب ضد نہیں کیتی تایا مینوں 600 چاہیدا ہے کیویں ضد کرن زمان انہاں نوں پتہ ہے اے بازو میرے باپ دا نہیں اے بازو میرے باپ دا نہیں اج میں جملہ کہاں عید دی قربانی ہوئے 2 بکرے ذبح کرے ایک بکرا اپنے یتیم بھتیجیاں دے گھر رات نو بانے آویں نال پرجائی نو کہیں میرے بھرا دی عزت لے کے بیٹھی ہیں انہاں نو دسی نہ کون دے کے گیا ہے صبح جدو بچے رسی پکڑن گے خوش ہون گے اے زمین تے خوش ہون گے عرش عظیم تے خوش ہو جائے گا سبحان اللہ ذبح تیرے گھر بھی ہو جانا ہے ذبح تیرے گھر بھی ہو جانا ہے پر لوگ کو عرض کرنا چاہ رہا میں ہاں میں دساؤ او کوفی کتنے ظالم سی ابن زیاد یزیدی کتنے ظالم سی پرائمری چلائے چلاؤ ماسٹر کوے فیس لے آؤ یتیم نہیں لے آندی پھر کیا نہیں لے آندی پھر کیا نہیں لے آندی تیسرے دن ماسٹر نے تھپڑ چکے آئے بچیا کیوں نہیں لے کے آیا عرض کر دو پھر بچہ نہیں رویا یتیمی رو پئیے بچے دے کول ماسٹر دا ہاتھ روک گیا کلاس ویکھ دی پئی یتیم رو پیا یاراں کلاس فیلو چرونا بڑا اوکھا ہے ساری کلاس چرو پیا ہے ماسٹر دا ہاتھ رکیا ہے بچیا کیوں رویا ہے آدھا ماسٹر جی اسی یتیم ہیں ساڈی ماں لوکا کر کم کر دیے وہ ساڈا پیٹ پالے یا ساڈی فیس دے شالا مرنے نہ باپ کسے دے شالا مرنے نہ باپ کسے دے نہ ہون یتیم نہ مانے یتیمہ تائی دنیا اندر سینے کون لگاوے میں ویکھیا جڑے سر تے ہاتھ رکھ دے نہیں وہ بھی کہیں دینے تاڑے سر تے آؤ پھر یتیمہ دے سر چٹے ہوندے کوئی رشتے نہیں دیندہ ایک کربلا دے یتیم نے ذرا لفظ سنیا جے لوکاں دیاں ایسی یتیم تیو کھاؤ لاما صاحب واشگو پورے میں یتیم پتیجیاں لوکاں نو گل نہ لا کے دلاسا وے کے آئے پر ایک یتیم حسین دی تھی جنہیں باپ دا سارنے دے تردہ وے کے آئے لوکھا دیا جادو جڑن تیاں ٹور جا دیا نے پیکے میں اجڑی کس پاسے جاواں سورے رہنا پیکے انہاں اللہ وائیں میرے راجول میں جملہ کہاں گا آج جا کے باپ نو گل نہ لاویں اللہ دی قسم اٹھانے بھکھا کٹ کے بچے پال لیندے نہیں منہ کٹ کے بچے پال لیندے نہیں جنہیں مان روایا انہیں عرش ہلایا دل پیو دا دکھایا انہیں سوہنی پایا آج بھی دیکھ لو مولانا ناصر مدنی صاحب مولانا ناصر مدنی صاحب مولانا ناصر مدنی صاحب انہیں مان روایا انہیں آجی تنویر نو پچھ ادھے پرا دی بیوی دنیا تو گئی کار دے اندر بچے کیویں جوان دینے تیاں کیویں پال دیاں نے لونا جی لفظ سنیا جے انہیں مان روایا انہیں عرش ہلایا دل پیو دا دکھایا انہیں سوگنی پایا حافظ عبدالباس صاحب اینے مجمع چکیوں بیٹھے نے ایک دن حافظ عبداللہ صاحب کہندے پتر میں اینج کر دے وہاں کہندے ابا جی جی میں تانوں منظور ہونج کر دو قسمیں اس والے باپ دی عزت رکھی آج اللہ نے استا دے دیتیاں نے آج اللہ نے استا دے دیتیاں نے جنہیں مان روایا انہیں عرش ہلایا دل پیو دا دکھایا انہیں سوہنی پایا پڑھ کھول کے قرآن کہ اندر رب رحمان کہ نبی سلطان فرمان وکرا شاہ
शान सब दी है यारो आपो अपनी पर मापियां दा शान वखरा वखरा मापियां दा शान वखरा जिन्ना तेन बोलना ते चलना सिखाया है फुल्ला वाकू जिन्ना तेन गोद खड़ाया है तू पावे ते तेरी छां बन जांदे ने मक्के ते मदीने वाली थां बन जांदे ने अज मुल नहीं पाया मंजा बुए अगे डाया राखी डंगरां दी पाया तेनू शर्म न आया वो जिन्हें एमए कराया तेनू लाड़ा बनाया इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन जेड़े मुसलमानों सैयदादियां ने मैदान करबला अंदर आ नक्शा दा जवानो मेरी बहन जाननी है नमाज दी पाबंदी करनी है नबी नाने दी शरीयत दा ख्याल रखना में आओ करबला 10 मुहर्रम दा खुतबा है जदों इमाम बाहर निकले नहीं कूफियो जान दे जे मैं कौन हां अपने नाने दे खंदियां ते लोरियां लैन वाला हुसैन अपने नाने दी ज़बान चूसन वाला हुसैन जरा लफ्ज़ सुनिया जे मेरी बहन ज़ैनब जी भाई जान हुक्म होए जल जदों पाए जाननी है अम्मी फातिमा नू दुनिया च जाननी है जदों दुनिया तो मां फातिमा गई सलामुल्लाह अलैहा कहदियां ने मेरे अली मेरा जनाजा रात दे अंधेरे च जावे मेरे कफन ते पत्ते डाल दिया जे ताकि किसी गैर दी नजर ना पवे दिया रोशन ना होवे रात दे अंधेरे च मेरा जनाजा लेके जाया जे हाँ भाई जान जाननी है केड़े टाइम ते अम्मा याद कुरा दी है करबला दे सैयद ने मैदाने करबला वे मेरी बहन कल जदों वीर दी लाश वेखे दुनिया च मां फातिमा दे हया दा ख्याल रखी किते क़यामत नूं अम्मी फातिमा नूं कोई ना कवे जिदी मां दे कफन ते गैर दी नजर नहीं पई अज ओदी धी करबला च बेफरदा वेखिए खांदी वे वीरा हुसैन दी भैन इंज सबर करके वखाएगी दुनिया मसाला दिया करेगी जिले 10 मुहर्रम दा दिन आ गया वे इमाम असद दा वेला अजीजा ने मन उन्हां इब्ने ज़ियादियां नू उन्हां यजीदियां नू किवें दात देवां किवें खुश रखां लोको जालिम दुनिया दे कुत्ते दी हुरमत वाले महीने दा भी हया नहीं कीता हुरमत वाले महीने दा भी हया नहीं कीता खानदान रसूल कर दिता है इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन जिले 10 मुहर्रम दा दिन अर्ज करदा पिया असर दा वेला है मेरे नबी ने फरमाया क़यामत दा दिन जुमे वाले दिन होएगा जुमे वाले दिन क़यामत आएगी 10 मुहर्रम दा दिन होएगा मेरे नबी ने तारीख नहीं दसी फरमाया क़यामत जुमे वाले दिन आएगी और 10 मुहर्रम दा दिन होएगा अजीजा ने मन अर्ज करना चाह रहा देखो दुनिया च ना जी यौमे अशूर दे ते मैं बात पेश कर जावाना खानदान रसूल दा जिक्र खैर कर जावाना सैयद करबला दा सफर बयान कर जावाना मजलूमा ने करबला दी दास्तान बयान कर रहा हूं जिले असर दा वेला इमाम ने उस्ताद दुनिया के अंदर देखते पै ने मैं लफ्ज बयान करा जरा सुनिया जे मैं नबीनिया च लामा जहीर रहमतुल्लाह अलैहि दी किताब अंदर पढ़िया वे लफ्ज सुनिया जे जिले 6 महीने दा बच्चा वे आंदी अबू जी एक कर्ज करा मनोगे सैयदा सकीना आंदी अबू जी एक कर्ज करा मनोगे मेरी धी बोलो ताड़ा बाबा ताड़ा नाना अपनी धी नाल कितना प्यार करदा दी आंदे ने मेरी धी मेरी अम्मी फातिमा नाल मेरा बाबा बड़ा प्यार करदा दी मेरा नाना बड़ा प्यार करदा दी हाँ मेरे बाबा वाकया प्यार करदे सी हर गल मनदे सी हाँ अज धी कहंदी अबू जी मैं भी ताड़ी धी हूं अज मेरी भी मनो बेटियां लियो मेरिया 2 बेटियां ने मैं वेख्या मेरा पुत्र मैनू कोई काम कवे मैं घट मनना वे जदों दोवें धीयां कह देन आंसू डुल पैंदे ने बाप झुक जाता है बेटियां ले जान दे जे धीयां दे आंसू जुबान रखदे ने बेटी बोलदी नहीं पर हजूर आंसू जुबान रखदे ने बेटी बोलती नहीं साहब पर आंसू अज तनवीर जुबान रखते नहीं अब्दुल बासित साहब भी बेटियां वाले मम्मी बेटियां वाला तू भी बेटियां वाला है जड़ा मैं अज जुमला कहनू दिल च जगा दे धी बाप के सामने
زبان نہیں کھول دی. اے 500 تاڑی امانت تے بیٹا بیٹھ جاؤ, اے یتیم خانے تے لگے گا, اللہ قبول فرمائے ذرا تیار بیٹھ جاؤ. لفظ بڑا قیمتی ہے جڑا میں کہن لگا ہے شیخو پورے تینوں دل چ جگہ دے آ جے. اینو بیٹی کہندے نے, بیٹی بول دی نہیں, او دے آنسو زبان رکھ دے نے. جدو آنسو آندے نے باپ سمجھ جاتا ہے, ماں سمجھ جاندی ہے, کلیجہ پھٹ جاندا ہے. کیوں؟ اللہ جاندا ہے مسلمانوں کلیجہ پھٹ جاندا ہے. اس دی وجہ کیا ہے؟ آ نقشہ سمجھاواں تیار نہ جلے گل نہ لایا ہے. میری دی کوئی ایسی بات نہ کہی, اج تیرا ابو بڑا مجبوری. عرض کر دیا نے ابو جی اج میری ایک عرض من لو, 6 مہینے دا ویر اپنی پیاس برداشت کر لواں گی, پر یہ پیاس برداشت نہیں ہوندی, انہاں نوں پانی پلا دو. جدو امام نے بچہ اٹھایا میری دی کملی ہوئی ہے, جنہ تیرے نانے دے پتر دا حیا نہیں کیتا انہاں تیرے ویر دا کی حیا کرنا ہے. میں بخاری چ پڑھیا ہے ایک نا دی کنجری کتے دے بچے نو ویکھیا ہے, گلر پیاسا ہے, کتے دے بچے نو ویکھیا ہوئے, مشکات پڑھ لو. عرض کردا پیا میں گلر نو ویکھیا ہوئے, انج کر کے ویکھیا پیاسا بلکدا ہے, کپڑا اتاریا ہے, انج کر کے کپڑے دی لاج بنائی ہے, جُتی دا بوکا بنایا ہوئے, خوہ وچوں کڈ کے کتے دے منہ نو لایا. آسمان تو آواز آئی نی کنجریے تو گناہگار ہو کے بے زبان تے رحم کھادا ہوئے, میں رحمان ہو کے تیرے تے رحم کیوں نہ کھاوا. میں انہاں یزیدیاں نو انہاں ابن زیادیاں نو کیڑی لین چ رکھا, او کنجری ہو کے کتے دے بچے نو پانی پیا کے جنت کھٹ گئی. اوے انہاں دا کی نام لواں جنال رسول تریائی شہید کر دتی. کنجری ہو کے گناہگار ہو کے کتے نو پانی پیائے جنت کھٹ گئی. اللہ جاندا وے جملہ کواں گا دھیان نہ سنیا جے. انا للہ و انا الیہ راجعون. انہاں ظالماں دا کی ظلم رکھاؤ, اے ہو شرط سی میرے حسین دا قصور بتلاؤ. کسے نو گالی دتی ہوئے, کسے نو برا بولیا ہوئے, کسے دے خلاف فوج لے کے نکلے ہون, اگر جنگ واسطے نکل دے سارا مدینہ نال چلدا ہو. اگر جنگ دا مقصد ہوندا پھر سیف جگہ تے رہ کے جنگ لڑ دے, پھر قلعے چ رہ کے جنگ لڑ دے, پھر مدینے چ رہ کے جنگ لڑ دے. عزیزاں نے من میرا حسین گیا نہیں, انہاں ظالماں نے مہمان بنا کے لٹ لیا. کوفیت مردہ باد, کوفیت مہمان بنا کے ذرا توجہ میرے وال عرض کردا پیا لفظ سنن دو لوکاں نو. انا للہ و انا الیہ راجعون. میں تاڑے جذبات سمجھنا وے, اللہ تاڑی عمر چ برکت فرمائے. ذرا لفظ سن دے جانا نا. میرے دوست عرض کرنا چاہ رہا وے, آ دیکھ نبی دا نواسا ہے جلے اپنے لال نو لے کے اگے بڑے نہیں, ایک ظالم دا تیر آیا ہے حلق چوں گزریا وے. اوے رات بچے نو بخار ہوے تے نیند نہیں آوندی, پیر نہیں سوندی, ماں نہیں سوندی, باپ نہیں سوندا. حضور گوچ حسین دی پتر ہوئے, عرض کردا ہے تے تیر حلق چ وجے تے باپ دی آنکھاں دے سامنے وجے, پھر صبر ہوئے تے اینو صابر حسین کہندے نے. پھر صبر ہوئے تے اینو صابر حسین کہندے نے. اینے بیٹھے جے میں وہاڑیوں چلے آؤ, مینوں بیٹا بیٹھ جاؤ, اینا بچیاں نو باجی چپ کراؤ, بچے بیٹھ جائے, پتر بیٹھ جانی چاہیے, بیویاں چاہیے انہوں بٹھا لو. عجیب بات ہے, بیویاں چاہیے انہوں بٹھاؤ, چک لو کوئی بیویاں لے جاؤ, پتر پرا چلے جا. عرض کرنا چاہ رہا میں مسلمانوں میں بیویاں کے اللہ دا واسطہ پانا ہے, بچیاں نوں بٹھاؤ نیچے, چلو بیٹھ جاؤ نیچے. عرض کرنا چاہ رہا میں جدو امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں انا للہ و انا الیہ راجعون 10 محرم دا دینے جلے نواسا رسول دا بچڑا ہوئے 10 محرم دا دینے. جاؤ ظالما ارملا بےایمانا تیر ماریا بچڑے صغیر تائیں, سوچ میرا حسین دا بچڑا ہے. تی پوچھ دی ابو پانی مل گیا وے, ویر چوپے باپ کیڑی زبان دسیا آئے گا. میری دی انہاں ظالماں نے تیرے ویر نو شہید کر دیتا ہے.
انا للہ و انا الیہ راجعون ظالم نال اللہ دی جنگ شروع ہو جاندی ہے اللہ جاندا مسلمانوں انا للہ و انا الیہ راجعون جناب نبی نو ستایا ہے انہاں سکھ نہیں پایا ذلت دی موت مرے نہیں انا للہ و انا الیہ راجعون آل بیت دا درد رکھدا میں خاندان رسول دا درد رکھدا میں آؤ میں لفظ بیان کر جاؤں جڑے امام عالی مقام دے نانا جان ماننے والو حضرت نواز رسول دی شہادت دا ویلا قریب آیا ہے آدھی میرے پیارے بھائی جان غم نہ کریا جے میں علی دی تیاں پردے دی پردہ داری کرانی میاں صاحب فرماندے نے کچا رنگ للاری والا تے لیندا چڑھدا رہندا او پکا رنگی محمد والا تے جڑا چڑھیا پیر نہ لیندا جنہ تے کملی والے دا رنگ چڑھیا بلال کولیاں تے لیٹیا نہیں لتھا صدیق ڈنگ کھاندے نہیں لتھا خبیب سونی چڑھیا نہیں لتھا بلال کولیاں تے لیٹیا نہیں لتھا حسین کربلا دی تپدی ریت تے لیٹیا سید نماز نہیں چھڈی حسین دی بہن زینب فاطمہ دی تی حیدر قرار دی بچڑی نبیاں دے سردار دی دوتری نے عباس دے بازو کٹ دے ویکھے بعد دے بازو کٹ دے ویکے سونا محمد کٹ دا ویکے آؤ امی فاطمہ دا گلشن اجڑ دا ویکے آؤ بابے علی دا باغ کٹ دا ویکے آوے سر حسین نیزے تے چڑھ دا ویکے آؤ ویر دی لاش گھوڑیاں دیاں سما تھلے رول دی ویکی زہرا دیتی حیدر قرار دی بچڑی نبیاں دے سردار دی دوتری نے سارا قربہ کٹ دا ویکے آؤ پر سیدی تھی نے پردہ نہیں چھڑے کوئی دی نہیں محمد دی دی ورگی کہو سبحان اللہ بے شک فاطمہ کسے دا نام ہوئے بیٹیاں حضور دیاں ساریاں سونیاں ساریاں اللہ ساریاں عظمت والی ہیں ذرا سنیا جی کوئی دی نہیں محمد دی دی ورگی بے شک پاک و صلی اللہ اینا اجتماع کرا درود پڑھو سارے صلی اللہ علیہ وآلہ وسلم اینا مجمع میں درود پاک پڑھا لما تاکہ برکت پوے اور اینا اجتماع حضور دی محبت میں کہاں گا جڑے حسین تے جرا کر دے اپنی اتحیات پڑھ کے سلام پھر دن درود پڑھن دی لوڑ کوئی نہیں جڑے حسین ابن علی تے جرا کر دے نے بولو بھی آل محمد حسین دا نام افضل ہے کہ نہیں ذرا لفظ سنیا جے حضرت حسین دی شان اے لفظ سنیا جے حسین ابن علی اور ادھر یزید تو پہلے بڑے صحابہ دے نام یزید سن سانو نام نہ اختلاف نہیں یزید اور بھی صحابہ دے نام سی یزید تو پہلے بڑے نام یزید سن مگر جدو یزید دی کرتوت قتل حسین دے موقع تے سامنے آئی پھر یزید تو بعد کوئی یزید نہیں ملے گا مگر حسین دے نام تو پہلے جگ چ حسین نہیں ملے گا مگر حسین تو بعد تینوں کروڑا حسین ملن گے زندہ باد زندہ باد ہاتھ کھڑے کر کے بولو گلی گلی حسین مل رہا کہ نہیں اللہ جاندہ کربلا کا شاہ حسین وہاں آخری باتہ میں پلے بنے آجے نقشہ واقعہ کربلا دا پیش کر کے اجازت جامعہ گا جلے سیدادیاں دی شہادت واقعہ ہو گئی ہے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ 10 محرم دا دینے کوئی دی شیر پڑھا گا سبحان اللہ کہنا سب نے کوئی دین محمد دے دے ورگے سب کو سبحان اللہ کوئی دین محمد دی ورگی اچھی کہو اچھا بھئی میں تنہیں ایک گل کرا سارے شیر بیٹھے ہو
شیر ہو کہ گدڑ؟ شیر والے ہاتھ کھڑے کرو جنہیں نہیں کیتے میں لگتا نہیں. شیر دا مطلب ہوندہ ہے وہ بگے تے پورا جنگل ڈردا ہے. جدو شیر بگدا ہے تے پورا جنگل کہ بادشاہ ہے گا سائی ہے گا. جدو بولے تے جنگل دے سارے درندے کیا نے سائی ہے گا. اینے مجمع چ بیٹھے ہو جنت دے سردار دا نام آیا ہے شیر خدا دے پتر دا تے تاڑی آواز سہمی سہمی نکلے تے گل ماڑی ہن پوری مسجد گونجے جدو میں کہاں ہوئی دین محمد دی دھی ورگی. اسٹیج تو بھی آواز آوے اے کرسی دا بھی نشہ بڑا ہوندا ہے. ہاں جی تے ذرا سٹیج تو آواز آئے گی تو عوام بولے گی. فرنٹ والے تسی بولنا. ہاں قسیم صاحب اوے ٹینڈ ہاں میرا چن ہاں شہر چ نہ پنڈ چ جو مزہ ٹینڈ چ ہیں ٹینڈ پڑھ میرا چن پڑھ. جویں تو ٹینڈ کرائی نا ایویں حکومت نے غریباں دی بھی ٹینڈ کر دیتی ہے. ہاں جی ہوئی دین محمد دی دی ورگی. باہر والے ہو جے کو حسین پاک نہ تھوڑا جا محبت پیارے گا تو ذرا گواہی دے دو سارے دی آواز اندر تک. کوئی دین محمد دی دی ورگی. پچھلیاں دی آواز آئے جڑے میرے سر تے کھڑے نے اللہ قبول فرمائے. کوئی دین محمد دی دی ورگی. اللہ جاندہ نیف حاجت صاحب بیٹھے نے مینوں یاد نہیں رہا. اللہ عمر جس مسجد خطیب نے پتر اچھی پڑھنے میرا چان گوڑا چھاڑتے اچھی پڑھ میرا چان میری من. کوئی دین محمد دی دی ورگی. بے شک فاطمہ کسے دا نہ ہوئے. تاڑی سبحان اللہ نو انج یاد رکھاں گا جویں غریب تبدیلی نو یاد رکھن گے. اے غریب نہیں پول دے. ایک مولویاں دا مٹھا سی وہ بھی امتریاں چینی مہنگی کر کے کھولے. قسمیں ساڈا مٹھا ہی سی مولوی مٹھا کھاندے سی وہ بھی کھولیا. ہوئی دین محمد دی دی ورگی. قسمیں میں شیر تاد پڑھنا جدو میں آن گوان ویکھنا نا بھی سب دی اتے بیبیاں بیٹھیاں انہاں تے بولنا نہیں. جے تسی نہ بولے انہیں آکھنا تھلے بھی کرے بیبیاں بیٹھیاں کیونکہ بیبیاں تو بول نہیں سکتی ہو تے نماز بھی نہیں نہ بول سکتی. مولوی پلے تے اسلام کہندا کلیپنگ کرن تاڑی مار. ہاں شریعت کہندی کہ جناب سن لو دھیان نال آج جنہیں بیٹھے نا ذرا پیار نال. کیوں جی قسیم صاحب توجہ ادھر میرا چن ادھر میرے ال. کوئی دین محمد دی دی ورگی. زمان اچھی پڑھ میرا چن تاڑا کی نا سی حاجی نواز صاحب ذرا اچھی میرا چن میری من. اور باقی سارے ماشاءاللہ اللہ عمر چ برکت فرمائے. مرگی جمعیت دا سیرا نے سب دی آواز تے تائے نو میں کچھ نہیں کہہ سکتا کیونکہ تایا میری ادب دی جگہ تے تایا جان صرف سنن کے سارے بچے جاگ دینے. کوئی دین محمد دی دی ورگی. بے شک فاطمہ کسے دا نہ ہوئے. جمی پلی جڑی غیرت دے پردیاں وچ. جمی پلی جڑی زیب اچھی بول فرقان. جمی پلی جڑی غیرت دے پردیاں وچ. جدے سر تے غیرت دی چھاں ہوئے. جدے سر تے حیدر دی چھاں ہوئے. مدنی حیدر قرار دی ہوئے بیوی تے حسن حسین دی ماں ہوئے. تے نہیں جاندا زمانہ حسین نو بڑیاں شان بھالائے نا حسین دا. تکبیر چوکے نعرہ تکبیر. عظمت حسن و حسین شان اہل بیت شان اہل بیت. عظمت امام حسین شان اہل بیت شان اہل بیت. خطیب پاکستان مولانا ناصر مدنی صاحب. بڑے بڑے حسین بڑے بڑے حسین جاباز یوسف کیتے ہون گے رب ذوالجلال پیدا.
وہ اپنی قائم مثال کر گئے جدی ہونی نہیں کوئی مثال پیدا مدنی ماما بھی ہون گیاں گر گر ہوندے رہن گے گر گر بال پیدا مگر فاطمہ جائی ہونی نہیں ماں وچ دنیا حسین جائے نہیں ہونے لال پیدا بڑیاں شان والا اے نانا بیٹھ جب ایک منٹ